میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ من تمسک بسنتی عند فساد امتی فلہو اشر مئت شہید. جڑا بندہ گئے گزرے دور دے اندر جدوں میریاں سنتاں دی پامالی کیتی جا رہی ہوے گی، گئے گزرے دور دے اندر کسے ایک سنت نو زندہ کرے گا، میں محمد عربی ضمانت دینا اللہ انہوں 100 شہیداں دا ثواب عطا فرمائے. ایج میرے دوستو سنت دی برکت. اور میں اگر سنت دے والے نال گزارش کراں فقط داڑھی شریف دے والے نال، امام جلال الدین سیوطی لکھیا کہ ایک بندہ ہی فوت ہون لگا، زندگی دے اندر تو کوئی چنگا کام کوئی نہ، لیکن جان لگا پتراں نوں وصیت کیتی، بیٹا میں ساری زندگی کلین شیو کروائی ہے، جلے میں مرا نا میں نوا لو، اس تو بعد روئی دی میری داڑھی سفید بنا دینا، چونکہ میں سنیا ہے علماء کولوں کہ اللہ تعالیٰ چٹیاں والاں دا حیا کریندا ہے. حقیقت دے اندر تو میرے چٹے وال کے نہیں ہونے، لیکن کم سے کم وہ تھوڑی تشبیہ ہو جاسی، مشابہت ہو جاسی، لہذا میری تسی روح دی داڑھی بنا دیوے. اسی طرح کیتا گیا. امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ لکھیا جدوں بندے دفن کیتا گیا